الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى
إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دین اسلام میں جس طرح عبادات کے طریقے سکھلائے ہیں، معاملات اسی طرح دین اسلام نے اسلام دے منن آلیاں خوش خلقی نرم گفتار کلام چ نرمی اور تلطف اور خوش اخلاقی دا حکم دیتا۔ خود پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انتہائی اعلی درجے دے اخلاق دا مظاہرہ فرما کے امت واسطے نمونہ چھوڑیا۔ صحابی رسول فرمیندن کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم لم یکن فاحشا ولا متفحشا، آپ نے پوری زندگی مبارک وچ کدے بھی فحش کلامی نہیں فرمائی۔
بلکہ وہ صحابی فرمائندے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تہاڈے وچوں بہترین انسان اوے احسنکم خلقا، جس بندے دا اخلاق سب تو اعلی وے او انساناں وچوں بہترین انسان ہے۔ اور ایک دوسری روایت وچ فرمایا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم لم یکن سبابا ولا فاحشا ولا لعانا ولا یجزی بالسیئۃ السیئۃ ولکن یعفو ویصفح۔ فرمایا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم لم یکن سبابا، آپ نے پوری زندگی وچ اپنی مبارک زبان نال کدے گال نہیں کڈی، ولا فاحشا، کدے فحش کلامی نہیں فرمائی، ولا لعانن، تے آپ نے زندگی وچ کدے کینڈے تے لعنت بھی نہیں فرمائی۔ لعنت دا لغوی معنی ہوندا ابعد عن رحمت اللہ، اللہ دی رحمت کولو دور ہونا۔ زندگی کدے گال نہیں کڈی، کدے فحش کلامی نہیں کیتی، تے کدے آپ صلی اللہ علیہ وسلم لعانن، لعنت نہیں فرمائے۔ ہاں ذرا تسی تے میں انہاں دوہاں حدیثاں ویکھاں کہ آپ صلی اللہ علیہ وسلم تا ساری زندگی کدے اپنی زبان مبارک نال کدے کہیں کو گال تے اسی ساڈی تا معاشرتی حالت ای وے، کچھ نوجوان دوست ہوندے نا ایک دوسرے دے، او اس نو ملن واسطے آوے دروازے تے دستک دیندا نا، اے پوچھدا کون ہے، او اگو ماں بہن دی گال کڈ کے آدا فلانیاں میں آیا کھلوتا، او بت باہر نکلدا نا، دوسرا دوست آندا او اس نو دو چار سنیندا، اچھا تو فلانا، وقت مل دن تک گالیاں دا تبادلہ ہوندا۔ اور اگر تساں محسوس نہ فرماؤ تا جڑے بزرگ حضرات ہوندے انہاں بزرگاں نو آکھو قرآن پڑھو، تسبیحات کرو، اے اللہ دا ذکر کرو، قرآن مقدس دی تلاوت کرو، تب بڑھکڑے کے آدن مینڈی زبانہ تے نہیں چڑھنا، تے گالیاں کنجے زبانہ تے قرآن چڑھے جنہ زبانہ تے گالیاں چڑھیاں پئی، رک دی نہیں۔ بیوی نو بلایا گال نال، بچیاں نو بلایا گالیاں نال، انہاں دوواں حدیثاں نو تسی تے میں بھی سامنے رکھاں تے بات اپنی حالت نو انہاں حدیثاں تے پیش کراں۔
حقیقت سن چاہیدا کہ اسی او اخلاق اپناویے جڑے اخلاق نبی کریم صلی اللہ علیہ وسلم. آپ اتنے عالی اخلاق دے مالک ہیں. آپ دے جڑے دوست ہیں نا، دوست صحابہ، او آکھ دین کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے لا یجزی بالسیئۃ السیئۃ، آپ صلی اللہ علیہ وسلم نے کدے برائی دا بدلہ برائی نال نہیں دیتا، ہمیشہ برائی دا بدلہ آپ نے اچھائی نال دیتا، خیر نال دیتا، بھلائی نال دیتا. وَلَٰكِن يَعْفُو وَيَصْفَحُ، اگر خدا نہ خواستہ آپ نال کوئی بندہ زیادتی کر گھنیا نا، تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم اتنے اعلی اخلاق والے کہ آپ زیادتی کرن والے نو معاف کریں دے ہوندے. تے معاف بھی انج نہیں اج معاف کیتا تے کل وقت ایٹھیاں تو اوہ نے یار میں نال ہنج کیتا جئی. وَلَٰكِن يَعْفُو وَيَصْفَحُ، آپ انج درگزر فرمیندے کہ بس زندگی بھر اس دی اس غلطی دا کدے تذکرہ بھی زبان تے نہیں آنے دے. اگر کہیں ترش روی نال گل کیتی نا سخت لہجے نال، صحابی فرمیندے نے اساں آندے پیاں غزوہ حنین تو واپس، اساں تھوڑا جہا سفر کیتا، بندے اکٹھے ہو گئے دیہاتی اعرابی لوگ، او نبی کریم صلی اللہ علیہ وسلم نال آپ کے چمڑ گئے، اور ایک بندے اتنا کیتا کہ آپ چادر مبارک آپ نے اتنے اوڑی ہوئی، اس چادر چھکی اتنے زور نال کہ آپ صلی اللہ علیہ وسلم دے وجود مقدس تے اس دا نشان پہ گیا. آپ صلی اللہ علیہ وسلم نے وعدہ جڑا اللہ مال دتنے میں دیو، اتنے سخت لفظاں تے چادر آپ دی اس چھک گدی. صحابی رسول فرمیندے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے کچھ بھی نہ آکھیا، مسکرائے، مسکرا کے فرمایا اگر میرے کول مال ہویا نا تو میں تین دے کے ٹوراں ہا تے تو میں بخیل بھی نہ پایا تے بزدل بھی نہ پایا. یہودیاں دا ایک عالم ہے، یہودیاں دا عالم ہے، او ایک دن آیا، سعد بن صنع اس دا نام ہے، او آدھا میں تہاڈے وچ نبوت دیاں ساریاں نشانیاں ویکھ لیاں پائیاں ویندیاں، اج تک میں دو نشانیاں نہ ویکھ سکا. ایک ایوے کہ جڑا پیغمبر ہوندا اس دا حلم اس دے غصے تے اچا ہوندا، ڈاڈا ہوندا، یعنی وہ بردبار ہوندا، اپنے غصے تے قابو پا لے. تے دوسرا اگر اس نال کوئی زیادتی کرے تو او زیادتی دا بدلہ نہیں لیندا، بلکہ الٹا اس دے نال خیر دا جملہ آکھدا، خیر خواہی کریندا. میں یہ دو گلاں ویکھیاں نہیں اج تک. او خود آدا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی مجلس مبارک ہے، ایک دیہاتی بندہ آ گیا،
آ کے آدھا یا رسول اللہ میں فلانی قوم تے قبیلے دا بندہ اتھوں میں ٹر کے آیا مدینہ تے غربت بڑی ہے، تسا میں کوئی مال عطا کرو کہ میں اپنی قوم دی خدمت جا کے کروں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی طرف دیکھا، انہاں فرمایا میرے کول کوئی شے نہیں تے نہ کوئی گھر وچ کوئی چیز ہے کہ میں اس نو دے دے۔ او جڑا یہودیاں دا مولوی ہے نا، او آدھا اگر میں تہن مال دے دے ماں تے تساں وقت جسے لے وسعت ہوئی تا میں دے دے وے ہو، انج کر لگیے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں تو دے مال تے بات مال آسی میں تن اس دے بدلے چ دے دے سا۔ 80 مسکال سونا اگھنا ہے۔ کتنا؟ ایک مسکال 4 ماشیاں دا ہوندا۔ 4 ماشے تو سمجھیں گے نا، ماسے، ایک مسکال 4 ماسیاں دا ہوندا۔ اس آندے 80 مسکال سونا، بندہ سائل منگن آیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس سارا سونا اس نو دے دیتا، فرمایا ونج ایک گھن ونج اپنی ضرورت بھی پوری کر تے اپنی قوم دی ضرورت بھی پوری کر۔ ہن ہے اس یہودی دا ادھار، حضور اکرم صلی اللہ علیہ وسلم اور صحابہ اکرام ایک جنازہ پڑھ کے مڑیاں دن تے حقیقت دا نال ٹیک لا کے آپ صلی اللہ علیہ وسلم بیٹھن تے صحابہ بھی کول اجرے، اے آیا او یہودی عالم تے آنے نال اس حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے گل میں چو ہاتھ رکھ کے دا، آپ دی چادر مبارک چھکی، تسا میرا قرضہ نہیں دیونا، میرا قرضہ دیو۔ اور جملے اس کے سنو، سخت ترین جملے، تسا جڑے بنی عبد المطلب ہو نا، تسا ہمیشہ ناد ہندو، تسا لوگوں نو قرضے گن کے واپس نہ کریں دے۔ اس جے گل میں جو ہاتھ رکھا، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تھے، انہاں جھٹک دیتا، فرما اگر اللہ دے نبی نہ ہونا تو میں تیری گردن اتار کے رکھ دوں گا۔ تسی ہن ویکھو آپ صلی اللہ علیہ وسلم دے اخلاق مبارک، حضور اکرم صلی اللہ علیہ وسلم عمر اساں کاوڑی نہ تھی، تونڈا حق بندا آئی، تو اس نو آکھیاں تو منگن لگا تا بہتری طریقے نال اپنا قرضہ مانگ، تے میں تو آکھیاں اس دا قرضہ دیو جی، ہن ون انج کر اس دا جتنا قرضہ وہ قرضہ بھی واپس کر تے 20 سا کھجوراں دے اس نو زیادہ دے میں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اس نو لے گئے ایک باغ وچ، اور باغ وچ جا کے اس دا جتنا قرضہ بندا آئی نا وہ دے دیتا، تے 20 سا کھجوراں دے زیادہ دیتے۔ وہ یہودی عالم آکھن لگا اے زیادہ کیوں پہ دیندا؟ انہاں فرمایا کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہے، وہ جڑا میں تن جھڑک دیتا ہے نا اے اس دے بدلے وچ پہ دیندے۔ اس جس ویلے اپنا قرضہ وصول کر گدا، وہ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آ کے آدھا میں مسلمان ہونا چاہتا ہوں۔ یہ آپ دے اخلاق عالیہ دا مظاہرہ۔
مورخین لکھیں دن وہ عالم مسلمان ہویا تے اس نو تک کے بہت سارے یہودی ہور بھی مسلمان ہوئے۔ عرض میں یہ کرنا چاہتا ہوں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کتنے اعلی اخلاق والے، کوئی ترش روی نال گل کرے تو آپ اس نو ترشا جواب نہیں دیندے۔ اگر کوئی ایسا ہوئے کہ بے ادبی دے جملے چاکھے تو آپ صلی اللہ علیہ وسلم اس دے جواب وچ خیر دے جملے آکھتے ہوندے۔ اللہ اساں بھی اس کی توفیق عطا فرمائے۔ پھر آپ دے اعلی اخلاق دا گواہیاں دوست دیندے پہ، صحابہ حضرت انس دیندے، حضرت جابر دیندے، عبداللہ ابن عمر دیندے، حضرت امیر معاویہ دیندے رضی اللہ تعالی عنہم۔ کمال ہی وے سیانے بندے بیٹھے ہو، انسان دے اخلاق نو جانن والی سب تو زیادہ اس بندے دی بیوی ہوندی ہے۔ وہ جان دی کہ میرے خامن دے اخلاق کتنے ہیں، خوش خلق کتنا، نرم گفتار کتنا، اس لطافت کتنی ہے، کس انداز نال اے رمنے والا، اس دے کردار نو بیوی سب تو زیادہ جان دی ہے۔ اور میں قربان بنیا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے اخلاق دی گواہی میرے نبی دیاں بیویاں دیندیاں۔ او خاتون جیڑی 25 سال میرے نبی دے گھر وچ تنہا رہی ہے، 25 سال، بڑی نیک، پارسا، غریب پرور، مسکین پرور خاتون، سیانی، سمجھدار، تاجرہ عورت، سمجھ گئے ہو، حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ وہ ہن اپنے آپ دی گھر والی ہے، 25 سال آپ اس نال زندگی پہ کٹھیں دن، غار ہرا چ واپس آئے، وہ پہلی وحی اتری آپ صلی اللہ علیہ وسلم تے، اقرا یا محمد ما انا بقاری، جبریل امین اپنی آغوش چ لیندن، دبیندن، پھر چھوڑ کے آدن اقرا پڑھو، فرمایا ما انا بقاری، میں کہنے کو پڑھن کوئی نہ گیا، پھر انہیں اپنی آغوش چلیا، پھر چھوڑیا، فرمایا اقرا پڑھو، فرمایا میں کہنے کو کوئی نہیں پڑھیا، نہ میں کہنے کو پڑھن گیا، نہ کوئی میرا استاد ہے، نہ میں کوئی کتاب پڑھی، نہ میں کہ سکول گیا، نہ کہ اکیڈمی وچ گیا پڑھنے واسطے، نہ کوئی اتھے ادارہ موجود ہے جس میں پڑھن گیا ہوا۔ اس آکھیا اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ بات اس چھوڑ دیتا، اور آپ صلی اللہ علیہ وسلم غار ہرا، وہ جبل نور دی پہاڑی ہے، اس تے جڑی غار ہے اس چ اتر کے آپ اپنے گھر تشریف لے آئے، حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے کول آئے، آ کے آدن زمبلونی زمبلونی دسرونی دسرونی انی خشیت علی نفسی، خدیجہ میں کمل اڑا دے، میں نے اپنی جان دا ڈر لگا پیا، کب کپی جسم تے تاریے، خوف تاریے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے اتے۔ آپ حضرت خدیجہ نو دسیں دن اے میں نال مسئلہ بنیا، میری جان لگی ویسی، میری جان لگی ویسی، میں نے اپنی جان دا خطرہ لگ گیا، ڈر لگا کھلوتا، میں نے اپنی جان دا۔ اس دے اعلی اخلاق دی گواہی سب تو پہلے انہاں دی زوجہ محترمہ دیندیاں، حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرماندیاں، بخاری شریف وچ روایت آندی ہے، ان فرماندیاں نا نا یا رسول اللہ انج نہیں ہو سکدا، کلا
واللہ ما یحزیک اللہ ابدا انک لتصل الرحمہ وتحمل الکلا وتکسب المعدوم وتقرئ الضعیف وتعین علی نوائب الحق۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اعلی اخلاق دی گواہی اما خدیجۃ الکبریٰ آپ دی زوجہ محترمہ پئی دیندی ہے۔ آپ فرمیندے میں اپنی جان دا ڈر لگا کھلوتا، خشیت علی نفسی۔ اگو حضرت خدیجہ فرمیندیاں کلا واللہ ما یحزیک اللہ ابدا، ہرگز نہیں انج نہیں ہو سکدا، اللہ تہن کدے بھی اس طرح ختم نہیں کر سکدا۔ کیوں اس واسطے کہ تہاڈے ایڈے اعلی اخلاقن انک لتصل الرحمہ، تساں تا صلہ رحمی کریندے ہو، جڑا تہاڈے نالوں کٹنے دی کوشش کریندا تساں اس نال جڑن دی کوشش کریندے ہو، جڑا قطع رحمی کریندا تساں تا صلہ رحمی پہ کریندے ہو۔ ہاں جی بات فرمایا وتحمل الکلا، تساں بے کساں دا سہارا پہ بندے ہو، وتکسب المعدوم، تساں بے آسریاں نو کما کے دیندے ہو، اپنے کولوں انہاں دیاں خدمتاں کریندے راندے ہو، وتقرئ الضعیف، تے تہاڈے کول مہمان آمن تساں تا مہماناں دی عزت کریندے ہوندے ہو، وتعین علی نوائب الحق، تے حق دے معاملے دے اندر تساں مصیبتاں جھیل دے راندے ہو، تکلیفاں حق دے معاملے چ جھیل دے راندے ہو۔ اتنے اچے اخلاق والا بندہ کلا واللہ لا یحزیک اللہ ابدا۔ بیوی گواہی پئی دیندی ہے، کدے ترش روی نال جواب نہیں دیتا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم گھر ایٹھن، یہودی بندے آ گئے، ان یہودن اتى النبی صلی اللہ علیہ وسلم قال السلام علیکم، وہ یہودی آئے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر، ذرا خیال کرائے مسلمانوں ان کے پیا دن تے میرے پیغمبر دا طرز طریق کے وے، میرے پیغمبر دا طرز عمل کی وے، وہ آدن السلام علیکم، سام دا میں نہ ہوندا موت، وہ آدن شالا تسی ساڑی بولی چاہتے میں اس بولی مانا کرتا السلام علیکم، تہاڈے اتے موت آ ونجے۔ انہاں اے جملے آکھے سیدہ طاہرہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کول بیٹھی ہوئیاں، انہاں جس ویلے انہاں دے منہ چو ایک گل سنی تو انہاں جواب وچ بڑے سخت جملے آکھے وَلَعَنَكُمْ عَلَيْكُمْ غضب اللہ علیکم، اللہ دی چھڑتے لعنت ہوے، اللہ دا چھڑتے غضب ہوے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے انہاں دی گل بھی سنیے، حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ دی زبان مقدس جو نکلے ہوئے جملے بھی سنے نے۔ آپ نے فرمایا مہلن یا عائشہ، مہلن یا عائشہ، الا علیک بالرفق، عائشہ کھلو ونج نرمی لازم ہے تیرے تے، نرمی کر، ایک ایک گلاں نہ کر جڑیاں تو پئی کریندی ہیں۔ حضرت عائشہ فرمایا یا رسول اللہ اولم تسمع، تسا سنیا نہیں انہاں کی آکھیا؟ آپ نے فرمایا تد نہیں سنا میں کی آکھیا؟ انہاں آکھیا السلام علیکم، آپ نے فرمایا وعلیکم۔ موت دی بد دعا دیون آلے نال بھی ترش کلامی نہیں فرمائی، بلکہ حتیٰ کہ قتل کرم دے ارادے نال آمن آلے بندے نو بھی سبحان اللہ اپنے اخلاق عالیہ نال انجے رام کیتا کہ او قتل کرن واسطے آمن والا بندہ جدو قریب آیا تے بل او بھی مسلمان ہو گیا۔
ایک شخص ہے، اس کا نام ہے عمیر بن وہب، اور دوسرا بندہ ہے صفوان بن امیہ۔ اے امیہ دا پتر ہے صفوان، اور امیہ مکے میں سب تو بڑا دشمن میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تھا۔ عمیر بن وہب اے اپنے دور دا مکے دا شیطان بندہ، اے دو آپس وچ مل کے آدھے یار جس دن دی بدر دا مسئلہ بنانا بس زندگی اجیرن ہو گئی ہے۔ دعا دا ہاں یار واقعہ بدر دے مقتولین نو تکیندا تے بد انہاں جس طرح انہاں دیاں لاشاں چا کے کھوہ وچ سٹیاں گئیاں، زندگی دا مزہ ہی ختم ہو گیا۔ عمیر بن وہب آکھن لگا اگر میرے تے قرضہ نہ ہو گیا نا تے اہل و عیال دا مسئلہ نہ ہو گیا، بچیاں دا تے بیوی دا، تو میں ٹر ونی ہاں تے بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم العیاذ باللہ قتل کر دے میاں۔ صفوان آدھا واہ بھائی واہ، قرضے دی گل ہے کوئی مسئلہ نہیں، تیرا جتنا قرضہ میں ادا کریں دا، آنکھیں تو میں ہنے ادا کر دینا، باقی رہ گئے تیرے بیوی بچے، تو ونج ایک کم کر، تیرے بیوی بچے انہاں دی کفالت میں کرے ساں، میرے بچے جن جے کھاسن او کھاسن، جیڑی شے پیسن او پیسن، میں اپنوں نار رکھے ساں انہاں۔ اس آکھیا کم سستا ہولا تھی گیا، چل اے کم تو کر تے اے کم ون کے میں کر کے آمداں۔ اس آکھیا پر ایک گل ذہن وچ رکھیں، ای گل نہ تد کسے نو دسنی نہ میں کسے نو دسے ساں، اے راز ہونا چاہیدا۔ او راز گن کے او گھر گیا، تلوار نو تیز کیتا، زہر آلود کیتا، گلے چ لٹکائی، تیز رفتار سواری گھدی اور مدینہ منورہ چلا گیا۔ اتھے پہنچیا، اس ون کے مسجد نبی دے باہر اپنی سواری بدھی، اور اتھے جنجے سواری تو لتھا، اگو حضرت عمر آ گئے رضی اللہ تعالی عنہ۔ حضرت عمر نے دیکھیا، اوے دشمن اسلام تو اتھے کنجی آ بڑیا؟ اس آکھیا اس دا بیٹا بدر دے قیدیاں وچ آیا، کہ میں اپنے پتر نو ملن واسطے آیا۔ حضرت عمر نپ گدا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول آ کے آکھیا یا رسول اللہ، اے دین دا دشمن تے اسلام دا دشمن عمیر آیا کھلوتا، تلوار اس تے گلے لٹک دی پئیے۔ آپ نے فرمایا ادخلوہ علیہ، کہنا میرے کول اس نو داخل کر میرے تے۔ حضرت عمر ہتھوں نپا ہویا ہوئے اس نو گھدی آندن، فرمایا ارسل ہو، عمر چھوڑ دے اس نو۔ فرمایا ادنو ہو، او میرے قریب آ جا۔ او قریب آیا، وعدہ انعموا صباحا، ایک کفار دا اس زمانے دا آئی تو آڈی صبح بخیر ہوئے۔ آپ نے فرمایا عمیر اے جاہلیت دے زمانے دیاں گلان ساڈے کول ہن، اس دے بدلے چ او چیز آ گئی جڑا جنتیاں دا سلام ہے، لہذا انعموا صباحا نہیں، ہن آکھیا کرو السلام علیکم۔ ساڈے جڑے بہت زیادہ ترقی یافتہ لوگ ہوندے نا، وہ وقت اس السلام علیکم نو چھوڑ دین، گڈ مارننگ، گڈ مارننگ۔ وہ کیے جی ترقی ہو گئی جی، پڑھے لکھے لوگ ہیں جی، انگریزی جان دیں، گڈ مارننگ۔ اس بھی آکھا انعموا صباحا، صبح بخیر ہوئے۔ آپ نے فرمایا نہیں، اے جاہلیت دیاں گلان، ہن اسلام آ گیا، اسلام نے سن کو سلام سکھا دیتا جڑا جنتیاں دا سلام ہے۔ کیا آکھنا چاہیے؟ اسی سلام دی بجائے کوئی برا ایٹھا ہوئے، بزرگ لالا ایٹھا، بزرگوں ایٹھے ہو، کیا آکھنا چاہیے؟ اے آکھ کے تے وقت آکھو کی حال میں خیریت بیٹھے ہو، تشریف فرماو، بعد چ گل آکھ، لیکن پہلے کیا آکھنا چاہیے؟ اللہ سن اس دی توفیق دے دے۔ ہن سلام نما ہو گیا، ٹیٹ مارو تے او ویندا پیا، اے نما سلام ہے۔ یا بہو ہوئے تے ہاتھ کھڑا کر دو جی، یہ بھی سلام تھی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اس کو لو پوچھا 10 بھائی کیوں آیا مدینے؟
اس آخا جی میں پتریا ملن واسطے آیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا پتریا ملن آئے تو تلوار کی لٹکائی بدا. وہ آخن لگا جی ساڈیاں تلواراں اگے کے کیتا جے ہن کچھ کرے سن. آپ صلی اللہ علیہ وسلم نے اس کو ہور قریب کر کے آکھیا تین میں دساں تو کیوں آیا؟ اس سے وقت جسے آپ نے اس کو قریب کیتا نا، اللہ رب العزت نے بذریعہ وحی انہاں دوہاں دے درمیان او صفوان تے عمیر دے درمیان جڑی مکے چ گفتگو ہوئی آئی نا، او گفتگو اللہ ساری اللہ دے نبی نو دس دیتی. پوچھیا کیوں آیا؟ آکھے میں پتریا ملن آیا. فرمایا نہیں، تو تے صفوان او دوئے بیت اللہ دے نال حتیم اتھے تسی دوئے بیٹھے ہو، تو ہی گل کیتی بتو داکھا میرے تے علیہ دینن، میرے تے قرضہ، میرے اہل و عیالن، اگر اے مسئلہ نہ ہو گیا تو انا قد قتل محمد صلی اللہ علیہ وسلم، تو میں بن کے اللہ دے نبی نو اللہ یاذ باللہ قتل کر کے آ بنیا. بد صفوان تن ہے گل آکھی تیرا قرضہ میرے ذمے، اہل و عیال دا خرچہ میرے ذمے، اے گل تہاڈی ہوئی کہ کوئی نہیں ہوئی؟ سوچی پہ گیا، سوچ کے آدھا ایک میں تے صفوان آیا، تیرا کول بندہ بھی کوئی نہیں آیا، تے او بھی راز فاش کرنے والا کوئی نہیں، تے میں تے مکہ چھوڑ کے مدینہ آ گیا، اتنی تیز رفتاری نال کوئی خبر بھی نہیں پہنچا سکتا. او آدھا ہووے نہ ہووے اے جڑی گل اللہ دے نبی نو پتہ لگ گئی، اے اس گل دی دلیل ہے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے. آپ نے اس کو چھوڑیا تے چھوڑ کے وہ آکھن لگا یا رسول اللہ میرے دل وچ اسلام دی سچائی کھل گئی، میں کلمہ پڑھدا. کلمہ پڑھیا. آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو آکھیا اپنے بھرا نو گھن منجو، اس نو دین سکھاؤ، قرآن دی تلاوت سکھاؤ، تے اس دا پتر قیدی اس دے پتر نو رہا کر دیو. ففعل ذلک صحابہ اے گل کیتی. عمیر کچھ دن رمن تو بعد آکھن لگا یا رسول اللہ اگر اجازت ہوئے تو جی میں اللہ میں اسلام دی دولت دے دیتی ہے، میں مکے بن کے تہاڈی نبوت دی، خدا دی توحید دی، تہاڈی رسالت دی بن کے انہوں دعوت دیواں، تاکہ میں چاہتا جنہیں میں اللہ اسلام دی دولت دے دیتی ہے مکے دے لوگ بھی اللہ کرے ایمان دی دولت تو مالا مال ہو. عرض اے کرنا چاہتا ہوں کہ او قتل دے ارادے نال آیا، میرے اللہ دے نبی دے اتنے اچے اعلیٰ اخلاق دے مظاہرے انہوں دیکھ کے اس کے کر گدہ اسلام قبول. فتح مکہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے مکے والے کٹھیا، آپ نے مجبور کیتا مکے جو نکلن تے. آپ مدینہ گئے، مکے والے ظلم کیتے، حتیٰ کہ میرے نبی دی بچیاں نو طلاقاں دتیاں مکے والیاں. آج ان گلاں تسی تے میں بھی سوچاں. حضرت بلال نو ستایا، حضرت سمیہ نو قتل شہید کیتا، عمار تے یاسر تے ظلم دی انتہا کیتی، حضرت خباب بن ارد تے ظلم کیتے، حضرت زنیرہ تے ظلم کیتے، کیڑے کیڑے ظلم جڑا نہ مکے والا نہیں کیتے. حضور اقدم صلی اللہ علیہ وسلم 10 سال انہاں دے ظلم ساندے رہے، ایک قتل دے ارادے بناندے رہے. اذ یمکر بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ. اے سارے کم اے کریندے رہے. اج نبی اکرم صلی اللہ علیہ وسلم مکے دے فاتح بن کے آندے پے. مر الزہران ایک جگہ ہے مکہ شریف تو باہر ہے، آپ اتھے پہنچے. حضرت عباس نے حضرت ابو سفیان نو اتھے گھن گئے تے انہاں اتھے بن کے اسلام قبول کیتا. پر اچھی جگہ تے کھلو رہے تے کھلو کے آدن عباس
تیرے بھائی بھتیجے دی بادشاہی بڑی اچھی ہے۔ حضرت عباس رضی اللہ عنہ فرمان لگے ابو سفیان اے بادشاہی نہیں اے نبوت ہے، اے بادشاہی نہیں کہوے نبوت ہے۔ صحابہ گزرتے پہ حضرت سعد دے ہاتھ جھنڈا وہ جے گزر لگے تو پہاڑ دی اتے چوٹی تے کھلوتے، حضرت ابو سفیان کھلوتے نہ تے ویکھیا تے پرانیاں گلاں یاد آئیاں نا تے جوش آیا اندر تے حضرت سعد دی زبان چو نکلا الیوم یوم الملحمہ، اج بدلے دا دن نے، اج تا بلال دے ظلماں دا بدلہ چکایا ویسی، اج سمیہ نو قتل کرن والیاں نال دو ہاتھ کیتے ویسن، الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، انہاں دی زبان چو جملہ نکلا۔ حضرت ابو سفیان ڈرن لگ پے، ہائے ہائے کیڑا سخت جملہ ہے۔ آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول، ہاں جی سعد تہے جملے آکھدا آندا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت سعد نو بلا کے آکھیا نا سعد الیوم یوم الملحمہ نہیں یاداں، اج مزحمہ نہیں یاداں، اج آکھ الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ، اج تا بدلے دا دن نہیں، اج تا زخمہ تے مرہم رکھن دا دن نے، اج جڑا تا بدلے دا دن نہیں، اج تا معافی دا دن نے۔ ساڈے نال کرن والے ظلماں دے اج ماں بدلے نہیں معافیاں دتیاں ویسن۔ بہرحال کریندیاں آپ نے صحابی نو منع کر دیتا، انج نہ آکھ کہ اج بدلے دا دن نے، آکھ اج رحمت دا دن نے، اج تا رحمت لٹائی ویسی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم اج اپنی رحمت دا مظاہرہ فرمائے سن۔ چلدیاں مکے دے وچ پہنچ گئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان بن طلحہ کولو اجرت بیت اللہ شریف دی چابی منگی، چابی گن کے آپ اندر داخل ہو گئے۔ جتنے بت ہے سارے گرا دیتے، جڑے باہر ہے تے جڑے اندر ہے گرا دیتے۔ وقت آپ اندروں تشریف لے آئے، بیت اللہ شریف دے دروازے تے کھلو رہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے قریشیو کھلوتے کیڑے انہیں جنہ کل تک ظلم کر کے تے مکے چو کڈھے آئی مدینہ تشریف لے گئے، وہ ساریاں چیزاں انہاں دے بھی سامنے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بھی سامنے نے۔ آپ نے پوچھیا ہاں یار دسو اج تھوڑے نال کے کیتا ونجے؟ ہن او چپ چپی تے کھلو دن تکیں دن، اگر سن قتل کیتا ونجے، خون بھی ساڈا بہا دتا ونجے، تاں بھی انہاں ظلماں دی بدلہ تا نہیں ہو سکدا۔ اساں تا ظلم بہوں کیتے نے، سن جلا وطن چا کرن تب بھی ان حق تے ہو سن۔ ساڈی عورتاں نو باندیاں بنا گندن تے بچیاں نو غلام بنا گندن، تاں بھی یہ گل بالکل ٹھیک ہے اساں ظلم اتنے کیتے ہوئے۔ لیکن آپ صلی اللہ علیہ وسلم دے پوچھن تو بعد ہکی پاسو آواز آئیے اخن کریم وابن اخن کریم، تساں بھی بڑے کریم بھائی ہو ساڈے تے ساڈے کریم بھائی دے پتر ہو۔ دوئے کو نوچ آواز آئیے ہاں جی لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ، اساں زیادتی کیتی ہے، اساں غلطی کیتی ہے، اللہ تا تانوں بڑی فضیلت دتی ہے۔ تریے کونے چو آواز اٹھی ہے، او آدھا ہے تساں ساڈے نال او کرو افعل بنا ما اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ، ساڈے نال انج کرو جویں تہاڈا مزاج ہوے، ساڈے نہیں ویکھ کے کام نہیں کرنا۔ ویکھو مسلمانوں انہاں کتنے ظلم کیتے، کتنیاں زیادتیاں کیتیاں، کیڑے کیڑے ظلمن بندہ گنیندا تھک پوندا، ظلم مکن وچ نہیں آندے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے اخلاق عالیہ
ویکھو آپ صلی اللہ علیہ وسلم وہ سارے کھلوتے نے. آپ نے فرمایا چلو یارو میں تواڈے نال اوہ گل کریندا کما قال یوسف لاخوتی، جیڑی گل او یوسف علیہ السلام دے بھرا یوسف علیہ السلام کول جدو آئے پتہ لگ گیا یہ ساڈا بھرا انت یوسف قال انا یوسف وہذا اخی قد من اللہ علینا انہ من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین. ہاں او جڑے بھرا ہے انہاں آکھیا جی بس ہو گیا مسئلہ تو اللہ فضیلت دیتی ہے ساڈی غلطی ہے. آپ نے فرمایا اج بدلے وچ میں بھی اننے لفظ آدا جڑے یوسف علیہ السلام نے انہاں بھراواں دے بارے چاکھے جنہاں خوہ وچ سٹا ہائی بد قافلے تے بیچا ہائی جنہاں نے. آپ نے فرمایا اے قریشیو لا تسریب علیکم اليوم اذهبوا فانتم الطلقاء. فرمایا لا تسریب علیکم اليوم، اپنی بولی وچ اس دا مفہوم عرض کریں دا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے تسا جتنے بھی ظلم کر گئے کتنے کیتے نے کر لینے میں بھی یادن تے توان بھی یادن پر لا تسریب علیکم اليوم، آج دے دن میں کسے گل تے توان ملامت نہ کریں گا. اذهبوا فانتم الطلقاء، بنجو میری طرف تسی سارے آزاد ہو. کہندے کول بھی اج اسی بدلہ نہ گھندے. پروردگار عالم نے فرمایا یہ تا چیز میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کہ لوگ اخلاق عالیہ تو متاثر ہوندے بل کنجے ہویا مکہ جے فتح ہو گیا بلکہ بنیا. فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. تساں دیکھ سو لوگاں نو رأیت الناس يدخلون فی دین اللہ افواجا، فوج در فوج او اسلام دے اندر داخل ہوندے ویسن. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اس فرمان تو بعد کئی ہزار لوگ مکے دے مسلمان ہو. تو عرض میں اے کرنا چاہتا میرے بھائیو بزرگو عزیزو دوستو اے عرض کرنا چاہتا کہ اسلام نے سن اخلاق دا حکم دیتا. اخلاق کیوے؟ اخلاق اس سے دا نام ہے کہ اگر کوئی میں گال کڈے تو میں بدلے چ گال جی نہ کڈاں. اگر میں نال کوئی ترش روی چ گل کریندا تو میں چاہیدا میرے پیغمبر دی سیرت آکھ دیے میں اس نال اعلی اخلاق دا مظاہرہ کراں. اگر کوئی برائی کریندا تو میں اس نو برائی دا بدلہ برائی نال نہیں بلکہ برائی دا بدلہ بھلائی نال دیواں. اگر ایک کم اساں کر کے نا تبل دیکھو دنیا وچ امن پیدا ہوندا، ناچاکیاں مک ویسن دنیا وچ، دشمنیاں مک ویسن، حسد مک ویسن، بل اے چیزاں ختم تھی ویسن. پر شرط کہ میں تے تسی پیغمبر اعظم صلی اللہ علیہ وسلم دے ان اخلاق عالیہ دے نال اساں اپنا تعلق قائم کر گنیے. اللہ مین بھی اخلاق حسنہ نصیب فرمائے. اللہ ہر مسلمان نو اخلاق حسنہ نصیب فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع